کا حاکم ہوا شامل محترم آپ نے دیکھا جب سے پاکستان بنا ہے ہر حاکم آتا ہے اپنی 5 سال حکومت کرتا ہے چلا جاتا ہے سعودی عرب کے اندر بھی یہی دستور ہے انڈیا کے اندر بھی یہی دستور ہے فلسطین کے اندر بھی یہی دستور ہے ملائیشیا کے اندر بھی یہی دستور ہے شامل محترم ہر علاقے کے اندر ہر شہر کے اندر ہر گاؤں کے اندر یہی دستور ہے آتا ہے چلا جاتا ہے توجہ شامل محترم لیکن میرا حسین علی کا لال دین بچا گئے لال علی دے کون بچا گئے لال علی دے شامل محترم علی کا لال میرا حسین نہ ایک زمانے کے لیے نہ ایک گاؤں کے لیے نہ ایک شہر کے لیے نہ ایک علاقے کے لیے نہ یونین کونسل کے لیے نہ تحصیل کے لیے نہ ضلع کے لیے شامل محترم نہ ڈویژن کے لیے شامل محترم میرا حسین جہاں تک میرے مصطفیٰ کی مصطفی ہے وہاں تک مولا حسین کی حکومت ہے کیونکہ اسی لیے دادا کے قدموں میں بیٹھ کر معین چشتی اجمیری کہہ گئے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پنا است حسین سردار ندان افضل الجہاں میں گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ولیوں کا بادشاہ ہے ارے بابا حسین کا کچھ پل کی تھی حکومت یزید کی ارے صدیاں حسین کی ہے زمانہ حسین کا شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پنا است حسین ہوئے جیب خالی حکنا تلی بولے جدا دب شاخ تو ہوئے کدو کوئی کلی بولے جدا دب شاخ تو ہوئے کدو کوئی کلی ہوئے جسم دے نال سر ہوئے ہر کوئی بول جانا سے جسم دے نال سر ہوئے ہر کوئی بول جانا سے بنا کر دے اگر بولے حسین بنے علی بولیے ذرا حسین بنے علی بولے حسین بنے علی بولے شاہ است حسین بادشاہ است حسین دین است حسین دین پنا است حسین کیونکہ کناد عدنا تو چین عشق نگاد زخمی تبین عشق کین گارے تو این عشق حسین عشق حسین عشق پکار تو صحیح حسین کائیں تو سر نہ جاوے تو میں نہ پھل لیں اجل لو آخری حسین ہی ہمیں تو در نہ جاوے تو میں نہ پھل لیں کسے کے دینوں دے کول ناصر تو بس مولا حسین کہہ دے خدا دی سوئے جو نام سن کے مر نہ جاوے تو میں نہ پھل لیں کیونکہ خبر دوا جہانہ دی رکھتا ہے لیکن وہ تو چھلا حسین گائے خبر دوا جہانہ دی رکھتا ہے لیکن وہ تو چھلا حسین گائے بڑا قیم ہے اس شباز گل عرش پار مسلح حسین گائے سارا عرش مولا حسین گائے کمری والا تے اللہ حسین گائے اسکر کر گیا توبہ جہانی اندر پڑیا جن میں بھی پڑھا حسین گائے کیونکہ بے چینل ہوگو چینل لگو تو پھر کے ساری درین لگو جگہ جگہ جو یزید فردن خدا دے بندو حسین لگو تو شیطلے کیا ہے ہمارے علاقے کی پہچان ہمارے علاقے کی شان ابھرتے ہوئے نوجوان خطیب حضرت علامہ مولانا جناب حاجی محمد نوید اوان صاحب تشریف لے کے آئے دل کی اتھا رہی سے خوش آمدید سامنے محترم آپ احباب کے نعروں کی گونج میں بارہانہ استقبال اور اس کے ساتھ ہی یہ محفل کا اعلان سماعت کیجئے 8 اکتوبر 27 محرم الحرام روز صبح بعد نماز عشاء جھوک شیخ والی مسجد کے اندر ایک خوبصورت محفل پاک بسلسلہ شہادت کربلا شہادت امام علی مقام امام حسین کا اہتمام کیا گیا ہے جس کے اندر خصوصی خطاب فخر السادات فخر اہل سنت جگر گوشہ حضور سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی ان کے صاحبزادے سید السادات فخر السادات استماب جناب حضرت علامہ مولانا پیر طریقت راہبر شریعت جناب پیر سید وسیم الحسن شاہ صاحب لقبی وہ تشریف لے کے آ رہے ہیں تمام احباب کو محفل پاک میں پرزور دعوت کی اپیل ہے محفل پاک میں پہنچ کر محفل پاک کی رونق کو دوبالا کیجئے اب محبت کے ساتھ حضرت صاحب کا فالحانہ استقبال کرتے ہوئے میں دعوت دینے جا رہا ہوں
ہر دل عزیز شخصیت دنیا خطابت میں کسی تعارف کے محتاج نہیں. دنیا خطابت میں اپنی مثال آپ خطیب اہل سنت، سرمایہ اہل سنت، فقہ اہل سنت، عالم بعمل، عاشق رسول، فاضل نوجوان، نڈر پاک حضرت علامہ مولانا عزت مآب جناب محمد اویس مرتضیٰ نوری صاحب، ان کے آنے سے قبل ایک زوردار محبت بھرا نعرہ، نعرہ تکبیر. جدو تکن سارے ہاتھ نہیں چکو گے میں تو جان نہیں چھٹا گا. اگر حضرت صاحب کا خطاب سننا ہے تو سارا ہاتھ چکنے پہن کے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. ابھی بھی لوگ پیچھے جو بیٹھے ہیں وہ ہاتھ نہیں اٹھا رہے، مجھے نظر آ رہے ہیں. کسی کے لیے نہیں اٹھانا، یہ ہاتھ ملے ہے حضور کا صدقہ، حضور کے نواسے کی بزم ہے. یار انہی بازوؤں کا نذرانہ دے کے اپنے نانا کی بارگاہ میں غازی عباس نے اپنے نانا کے دین کو زندہ کیا ہے، تو پھر ہمارا بھی ہاتھ اٹھانے کا حق تو بنتا ہے. محبت کے ساتھ نعرہ تکبیر، ماشاءاللہ، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین، اکھ دی ٹھنڈک دل دا چین. جناب استقامت خطیب اہل سنت، فخر اہل سنت حضرت علامہ مولانا جناب عزت مآب عاشق رسول اویس مرتضیٰ نوری صاحب. نعرہ تکبیر. والصلاة والسلام على سيدنا ونبينا رحيمنا آلانا مولانا ماوانا مولانا ملجانا محمد. الحمد لله الذي لا مانع لحكمه کی وجہ لا مانع لحكمه ولا ناقض لقضائه وأبى به المعارضين لأعدائه. والصلاة والسلام على سيد العرب والعجم. بسم الله الرحمن الرحيم. ذلك الذي يبشر الله عباده الذين آمنوا وعملوا الصالحات قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. قال الله تعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. غل کر کے پڑھو، سجے کبے نہیں ویکھنا تسی، ہن صرف میرا دیدار کرو بس. سجے کبے نہیں تکنا تسی، اچھا پڑھو الصلاۃ رل پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. دنیا بھلا سکی نہ شہادت حسین کی، بڑھتی گئی جہان میں رفعت حسین کی. الفت رسول کی ہے تو الفت حسین کی، بغض محمدی ہے عداوت، بغض محمدی ہے عداوت.
حسین کی بغض محمدی ہے عداوت حسین کی وہ بچپنے میں نانا کے سجدوں سے کھیلنا وہ بچپنے میں نانا کے سجدوں سے کھیلنا تھی کس قدر حضور سے رغبت حسین کی کاری بنے ایماں بنے نیزے کی نوک پر پھر قاتلوں پہ کھل گئی عظمت حسین کی میرا جملہ آہستہ عرض کروں گا شمرو یزید سے کوئی اتنا تو پوچھتا ہنستا بولو حالات واقعی بڑے خراب ہیں شمرو یزید سے کوئی اتنا تو پوچھتا ایمان کا جز تم ہو کے چاہت حسین کی شمرو یزید سے کوئی اتنا تو پوچھتا ایمان کا جز تم ہو کہ چاہت حسین کی احباب و ناظرین دور و نزدیک تو جتنے اہل محبت اس بزم محبت اندر تشریف لے کے آئے دعائے مالک کونین قدم قدم تے خیر و برکت عزت آبرو نصیب فرمائے مقتدر محتشم علماء کرام زیب مسجد صدارت پیر طریقت رابر شریعت پاسبان مستق رضا محسن اہل سنت حضرت قبلہ اللہ و مولانا حافظ محمد شرافت نقشبندی اللہ پاک میرا پسندہ علماء دا آڑا قبول فرمائے یہ اچھی بات نہیں کہ پسندی توجہ مبزول کرو میرے رکھنا دائیں بائیں گفتگو بیدہ توحید شروع کیونکہ آج ذرا میں بھی تھکا ہویا کہ تسا میرے نال زیادہ تھکی ہو اسی طرح نہ میرے کو ہاں ہوں ماشاءاللہ کو سبحان اللہ کو پتہ لگے گا کوئی جنہاں بیٹھ کے ٹھنڈا کر دیتا ہے کوئی تو سہیتی آکے ٹھنڈا کرتا ہے مجھے سبحان اللہ ایویں تک اپنا میں چلنا اہل سنت و جماعت دا حقیقت پر مبنی یہ عقیدہ کہ کائنات عالم اندر ہر نبی بڑی عزت والا وقار والا شان والا رفت والا منزلت والا پر میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات تو اللہ جیویں میرے نبی دی ذات تمام نبیاں دی ذات تو اللہ ایویں میرے نبی دی اولاد تمام نبیاں دی اولاد تو اللہ جیویں میرے کریم میں نے پتا تو سا جاگڑا جیویں میرے کریم رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وسلم دے یار ذات تمام نبیاں دی ذات تو اللہ ایویں تمام نبیاں دے یار گھٹے کیتے جان محمد دے ایک بلال دا مقابلہ نہیں اور آج دا مجمع میں سچی بات دسا لان تان کرن دا شوقین نہیں ہے لیکن بغیرت بھی نہیں ہے ٹھیک ہے نا سچی بات عرض کرنا چاہنا ایک بندے نو حق بیان کرنا چاہیے ڈنکے دی چوٹ دے خوددار بندے دی زندگی اوکھی بڑی ہوتی ہے کوئی شک نہیں لیکن چس دی آدھی ہے نو کمپرومائز بس آل سنت و جماعت کا حقیقت پر مبنی مضبوط الاعتقاد اے عقیدہ کہ کائنات عالم اندر ہر نبی بڑی عزت عظمت وقار شان رفت عمل در تمام نبیوں دی عزت عظمت شان رفت کمال اکٹھے کیتے جان زارا دے بابا دی عزت کا مقابلہ نہیں فرمایا محبوب سن سارے نبی عزت والے عظمت والے وقار والے شان والے آبرو والے پر تمام نبیوں نے عاشق کٹھے کیتے جان محمد نے ایک صدیق کا مقابلہ نہیں اب بریک کرو جی تھوڑا آپ جگ بریک آیا آیا
لبیک لبیک. توجہ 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 توجہ. تقریر میں نہ وعدہ کرو سنو گے دھیان نال. پڑھ میں حسین جاؤں گا. آئے آئے ہن قرآن کے بیان کرتا ہے ذالک الذی یبشر اللہ عبادہ الذین آمنوا. اللہ خوشخبری دے رہا کنہاں نوں؟ عبادہ اپنے بندیاں نوں. اندے کڑے آمنو جڑے ایمان لے کے آئے. علماء بیٹھے نے تسا نام ہی داد دیو تے سر جائے گا. اے نہ دین تے بالکل میرا تسرنا نہیں پائی. اللہ فرماتا ہے میں رب رب ہو کے خوشخبری پہ دینا. جملہ غیر وزنی ہوئے تو پھر تاک بڑھتا کی خوشخبری دینا مالک. فرمایا میں رب رب ہو کے خوشخبری پہ دینا. کہا دی کنہ نو؟ فرمایا عبادہ ہوں اپنے بندیاں نو. اللہ تیرے کہے نے؟ فرمایا آمانو. سمجھ آوے نہ آوے سبحان اللہ آوے. آمانو اپنے بندیاں نو. اور آمانو کیے گل نہیں آمانو کیے الف میم نون واو کہنے پڑھ گئے آمانو اے نے. ستی قوم نال میری گل ہی نہیں یار. ستے پہ بندے نہ گل ہی کوئی نہیں. آمانو الف میم نون واو. میں کہا اچھا آمانو کیا ہے؟ میں کہا اگر کوئی بندہ ایک ویدی الف نہیں چھڑو میں کہا پھر بھی آمانو نہیں پڑے گا. کوئی آگے میم نو چھڑو پھر بھی آمانو نہیں پڑے گا. کوئی آگے جی واو نو چھڑو آمانو نہیں پڑے گا. آمانو ادو پڑے گا جدو چارہ آمانو ادو پڑے گا جدو چارہ دے نوکر ہوئے گا. اچھا علماء موجود نے آمانو پڑھنے چارے جدو لکھو گے ایک الف ساکن آئے گا. الف نون واو اگر الف میم نون واو ایک الف ساکن ہوئے گا. اللہ فرماتا ہے قیامت تک آنا نے دستا جانا آمانو ہوئے گا جنہیں دل میں محمد نے چارہ دا بھی پیار ہوئے گا محمد پہ پنجہ دا بھی پیار ہوئے گا. اللہ کی پہ خوشخبری دینا قادی خوشخبری پہ دے رہا. فرمایا کل محبوب تسا فرماؤ لا سالکم میں مندرانہ نہیں ہاں علیہ اجرن الا المودۃ فی القربى. فرمایا محبوب تسا فرماؤ کہ فرمایا محبوب فرماؤ میرے قریبیاں نال میرے قریبیاں نال میرے قریبیاں نال مودت کرو مودت کرو. ایک محبت ایک مودت. محبت تو بغیر گزارا ہے پر مودت تو بغیر گزارا. میں بھاجی تھا مثال دینا. اگر تسی جاؤ مچھلی پکڑنے واسطے دریا تے نہر تے جاؤ جہاں تسا مچھلی پکڑنی ہاتھ تے مچھلی آنا مچھلی انج رونا. مچھلی کہنا چھڑ دے مولوی میں مر جاؤں گی. میں کہنا حوصلہ کر تینوں دودھ وچ رکھاں گا. انہیں کہا نہیں نہیں میں مر جاؤں گی. میں کہا حوصلہ کر تینوں لسی وچ رکھنا. انہیں کہا نہیں نہیں میں مر جاؤں گی. حوصلہ کر تینوں انارا دے جوس وچ رکھنا. انہیں کہا چھڑ دے جے اے نہ ملیا پانی میں مر جانا ہی. اے نہ ملیا میں مر جانا ہی. اللہ فرمایا محبوب محبت نہیں محبت نہیں محبت کیا ہے تاکہ جیڑا پکا سچا میرے نبی کا غلام ہوئے گا وہ جیوے گا بھی دینا دے پیارے جیوے گا بھی دینا دے پیارے. جینا کا پیار نہ ملیا اے رہ نہیں سکتا اے رہ نہیں سکتا اے رہ نہیں سکتا. قیامت تک اصلی حقیقی پکا سچا حسینی ہوئے گا جیڑا قیامت تک محمد کے خاندان کا سچا غلام ہوئے گا. فرمایا جیوے گا بھی دینا دی محبت مرے گا بھی دینا دی محبت. ہن میں ذرا نال نال ساریاں گلاں فیل قربا فیل حسین نہیں آکھیا فیل قربا میرے قریبیاں نال میرے قریبیاں نال میرے قریبیاں نال. توجہ فرماؤ فیصلہ تسی کرنا ہے آج. لیکن افسوس سیکولر آج جناب کافرہ نے ٹکڑیاں دے گلے پڑھنے والے مولویاں نے اسلام دا مزاج بدل دیتا. قوم نو دسیا جناب اسلام دا لبادہ اوڑ کے قوم دی ایمان پہ حملہ کرنے کی کوشش کی تھی. کافرہ نے ایک مولوی خریدیا ایسا مولوی جڑا منبر تے چڑھ کے آکھے میں نوکر صحابہ کا جڑا منبر تے چڑھ کے آکھے مینوں نبی دے بچے چنگے نہیں لگدے. دوجا بندہ خریدیا جڑا کہ لبیک یا حسین مینوں محمد دا صدیق چنگا نہیں لگدا. آئے سنی شہزادو آئے سنی جوانو دعا دیو پیر میرے علی شاہ تربیت نو. دعا دیو خواجہ اجمیر دی غلامی نو. دعا دیو حضرت امام کفایت اللہ کافی دے غلامی نو. آئے دعا دو حضرت شاہ امام احمد رضا خان دی تربیت نو.
सच्चा होए जेड़ा मोहम्मद दे कार वाले दा भी नौकर होएगा मोहम्मद दे कार हाय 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 मैं कहता बक बक करना साडा इमाम दा तू है ने नूर तेरा सब कराना इस गलत कसल है किसी आका सिर्फ सहाबा करीबी किसी आका सिर्फ आले बैत करीबी मैं कहा पहली गल है अगर सहाबा नु छड़िए फिर भी आल पूरी नहीं अल्लाह ने बेटा दिता जनाब अली नु पुत्र रखया नाम रखया हुसैन अल्लाह ने हुसैन नु बेटा दिता नाम रखया ज़ैनुल आबिदीन हुण तानू कराबत दसूआ ताकि समझ आ जाए अल्लाह ने पुत्र दिता अली नु नाम रखया हुसैन अल्लाह ने हुसैन नु बेटा दिता नाम रखया ज़ैनुल आबिदीन अल्लाह ने ज़ैनुल आबिदीन नु बेटा दिता नाम रखया बाकर इधर अल्लाह ने अबू बकर नु बेटा दिता नाम रखया मोहम्मद बिन अबी बकर अल्लाह ने मोहम्मद बिन अबी बकर नु बेटा दिता नाम रखया कासिम अल्लाह ने कासिम नु बेटी दी नाम रखा फरवा इधर हजरत ज़ैनुल आबिदीन का बेटा बाकर जवान हो गया कासिम दी बेटी फरवा जवान हो गई लोग आके मेरे सज्जाद आधे पुत्र की शादी किसे करनी पर मैं चुप असी शरीफ लोग असी शरीफ लोग मैंने कहा छो मैंने कहा बदमाशाना शरीफों तो जोड़ नहीं पूरे मदीने अंदर अगर सब तो कोई शरीफ लजपाल खानदान है और मोहम्मद दे यार अबू बकर दे फरवा दे बाकर दा निकाह होया फिर जो जरा जमिया ओनू जमाना इमाम जाफर साथे कहंदा है आगे भी थोड़ा जा चलिए फेल कुर्बा अल्लाह ने अबू बकर को पुत्र दिता नाम रखा अब्दुल रहमान नु दो बेटियां दित्तियां एक दा नाम रखा हिंदा एक दा नाम हफ्सा ये दोवें इमाम हसन दे निकाह च ने सिद्दीक दियां सखियां दो पोतरियां हसन दे निकाह च फिल कुर्बा सुभान अल्लाह थोड़ा जा और आगे चल गया जे पानी पीता ना होवे थोड़ा जा उच्ची सुभान अल्लाह कहो मौला अली ने आदि सच्ची शहजादी शिया सुन्नी किताबां च लिखिया मैं वैसे नाल अज कर रखना मुहर्रम सज्जे कब्बे में कदे नाल नहीं रखी किताबां नाल रखियां हजरत जनाब ज़ैनब हाय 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 जनाब उम्मे कुलसूम हजरत मौला कायनात दी बेटी निकाह होया उमर बिन खत्ताब नाल फिल कुर्बा सुभान अल्लाह हजरत इमाम हुसैन मोहम्मद बिन नबी बकर आपस में हम जुल्फ ने फिल कुर्बा सुभान अल्लाह जल्दी समझ आई अल्लाह ने मौला अली को पुत्र दिता ना रखा हसन फिर पुत्र दिता ना रखा हुसैन सईदा फातिमा का विसाल हो गया पुत्र जमया ना रखा अबू बकर भारी होली बोलो तुहाडा मुकद्दर ना मैं पढ़ना हुसैन ही भारी इंज तो नहीं ना इंज तो गल ही नहीं चलनी है क्योंकि असा बरेली दे कमी आ तवज्जो अल्लाह ने मौला अली को पुत्र दिता पहला ना रखा हसन दूजा दिता हुसैन तवज्जो फरमाना अल्लाह ने इधर जनाब फातिमा दी विसाल होया पुत्र जमया लोका के ना रखना फरमाया अबू बकर सुभान अल्लाह के रखना अबू बकर ना 14 सितारे नजमुल हसन करारवी ना लिखा होवे मेरा कत्ल माफ मैं आज कहना किसी नु कुछ नहीं किसी नु अल्लाह दी कसम मैं कुछ नहीं कहना लेकिन दसना चाहना तेरा अकीदा चौक ते बाजार विचों नहीं सुभान अल्लाह लिखा अल्लाह ने अली नो पुत्र दिता ना रखे अबू बकर दूजा पुत्र दिता ना रखे उमर तीजा पुत्र दिता ना रखे उस्मान लोका के अली खैर है फरमाया चुप करो ना याद आवाज आदे पुत्रा नु यार मारांगा याद मोहम्मद दे यारां दी आएगी सुभान अल्लाह इमाम हसन ने आधे पुत्र का नाम रखे अबू बकर बिन हसन उमर बिन हसन अब्दुल्ला बिन हसन कासिम बिन हसन इन्हां दे नाम लिखे मैं क्या हसन तुसा अबू बकर दा नाम उमर दा नाम फरमाया मौलवी चुप कर मैं हसन सुभान अल्लाह दो गल्लां और मेरे दिमाग विच आई इमाम दारे कुतनी किताब लिखी शान सहाबा मेरी गड्डी विच मौजूद है ठिकान दा जिम्मेदार हजरत इमाम जाफर सादिक दे कोल एक बंदा आ गया आ कहंदा जी अबू बकर उमर फरमाया उरा नेड़े हाय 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 सॉरी हजरत इमाम बाकर कोल एक बंदा आया आ कहंदा जी अबू बकर उमर फरमाया नेड़े करके आपने उन्हें दबा के आख्या आपने फरमाया जाफर सादिक दा बेटा के गल करनी आंदा जी देखो अबू बकर सिंह नहीं लगदा इमाम जाफर सादिक दे अप्पा जान हजरत इमाम बाकर उस बंदे नु नेड़े करके जेड़ा जुमला बोलिया मैं जुमला ताड़ी गोद च रखूंगा दाद दियो ताड़ी मर्जी ना दुआ ताड़ी मर्जी इमाम बाकर ने नेड़े करके आख्या कि आख्या यार चंगे नहीं लगदे आपने फरमाया कुत्तिया सुभान अल्लाह आ कुत्तिया
منہ بند کر تو محمد تے ابو بکر پیار کر تو کھاوے تے مینوں دسی ابو بکر عمر حضرت امام ابو بکر نے فرمایا کر ابو بکر نال پیار عمر نال پیار تو کھاوے تے مینوں دسی نیڑے کر کے کروایا اوے آنا لیا تو کر پیار جنت اپا کٹھے جاواں گے شوگر فری ٹینشن آیا آیا میں ہوں بھی ویسے اللہ کا فضل سمجھنا ہوں بھی تھانے چویا ممبر تے پہ کے جھوٹ بولنا دے رب تو پاوا لطف سجن دم فروغ دے شیر دی مینوں نہیں سمجھ آئی ہن سمجھ آئی لطف سجن دم بدم کارے سجن کہا گا اج بھی سجن اج بھی سجن واہ واہ اج بھی سجن واہ واہ امام حسن حضرت امام دار قطبی نے اپنی کتاب شان صحابہ صفحہ 53 پہ لکھیا امام حسن کو ایک بندہ آ گیا فرمایا لوکی ابو بکر نو مانا آندے نے فرمایا چاہ کے میرا پیغام دے دے اگر میرے سامنے کوئی ابو بکر نو مانا کرے میرے سامنے عمر نو مانا کرے میں علی دا پتر دے ہاتھ بھی کٹ دے اودی توڑ بھی کر اگے بھی چلیے یا حوصلہ کر جائیے اینے بندے سنتے پہنے میں نہ بخاواں تے مینوں خدا دی قسم میرے نبی سونے دی شفاعت نصیب نہ ہوے امام دار قطبی لکھیا نہ ہوے پھر بھی ذمہ دار حضرت امام باقر امام جعفر صادق آپ ہوگا بھی یار تے کول بندہ سائیں دعا کرو فرمایا نیڑے آ نیڑے آ نیڑے آ نیڑے آ ہن خدا دی قسم چکیا نا لا الہ الا اللہ محمد رسول اللہ آ ایک جملہ ایسا جڑا مینوں پاگل کر دیندا سبحان اللہ میں سچی بات عرض کر رہا ہوں امام جعفر صادق پتہ ہے علی دا پتر حسین حسین دا پتر زین العابدین زین العابدین دا پتر باقر باقر دا پتر جعفر صادق خون زہرا دا حضرت امام جعفر صادق میں پاجی بالکل اچھی سننا حضرت امام جعفر ہاتھ اللہ اللہ میں تیرے نبی دا پتر میرا جملہ اٹھ کے داد دیو تالی داد تھوڑی تکانا ذمہ دارا اللہ کلمہ نصیب نہ کرے جڑا بندہ ممبر تے آگے علی تقریر چمکاوے جھوٹ بولے اللہ ان دی قبر اثر بری کرے میں کل خدا دی قسم ذمہ داری نہ کرنا امام جعفر صادق کی دا پتر ہے باقر باقر کی دا پتر ہے زین العابدین دا زین العابدین کی دا پتر ہے حسین دا حسین کی دا پتر ہے علی دا ہاتھ مان کے امام جعفر صادق نے اللہ میں تیرے نبی دا پتر اللہ میں تیرے نبی دا پتر اللہ میں تیرے نبی دا پتر آنا اگر میرے دل وچ ابو بکر عمر دا پیار نہ ہوے مینوں نامے دی شفاعت نہ دیوی ہائے ہائے میرے دل وچ ابو بکر عمر دا پیار نہ ہوے میں پاویں علی دا پتر ہاں مینوں آدی شفاعت نہ دیوی سونے مینوں ایک گل دا تسی جواب دیو کہنا اج کسے نو جی میں کہاں تسی نہیں تو پڑھنا میں کہنا نہیں نجم الحسن قرار بھی نہ لکھا ہوئے میں ذمہ دار جدوں حضرت امام حضرت مولا عمر آپ نے پتر آ کے دسیا نا ابا جی حسین آندا یہ ساڈا غلام ہے یہ ساڈا غلام ہے ساڈے غلام دا بچہ چھڈ دیو سارے بندے لکھیا ایدی تے جڑی گپ شپ کرنی ہو میرے نال کو کرے لیکن اینو سمجھنا تے عقل مند بندے دا کام ہے فرمایا جا پتر اب پیسے دے دے سکتا جا پتر کاپی بھی لے جا پینسل بھی لے جا میں کروڑ مولویوں نو تھلے نہ رکھا اس گل تے حضرت امام حضرت مولا حسین حضرت عبداللہ بن عمر فرمایا پتر چھتی جا اے بڑے لاجپال نے پتر چھتی جا لاجپال نے چھتی اے غریب نواز نے چھتی جا اے لاجپال نے چھتی جا عمر ساڈے غلام دا بچہ عمر ساڈا غلام عبداللہ بن عمر ساڈے غلام دا بچہ عمر ساڈا غلام عمر ساڈا غلام عمر ساڈا غلام اج پورا ملک دا اسی حسین دے غلام پورا جگہ دا اسی حسین دے غلام حسین آندا عمر ساڈا غلام عمر ساڈا غلام میں کہ کوئی مننے یا نہ مننے جنوں نبی دا بچہ مننے اچھا میں نے گل دسو میرے نبی ہاتھ اٹھائے اللہ ماں آئے الاسلام عمر ابن الخطاب اللہ اسلام نو عزت دے
اللہ اسلام نو عزت دے، اللہ اسلام نو عزت دے. عقل مند بندے نال میرا خطاب ہے، بیوقوف تے ہٹ درم بندے نال گل کدے کیتی نہیں. میں بہت بڑا چودھری بندہ، سچی گل عرض کرنا. جس بندے نے آکڑ کے بہنا ہوئے رسول اللہ دی محفل چ اودے نال گل کی، بندہ چھپ کے پوے، مٹ کے پوے، عاجزی نال پوے، سکھے. اے میرے نبی، میرے نبی فرماندے اللہم اعز الاسلام، اللہ اسلام نو عزت دے. باری میں سنایا نہیں کہ تسے اللہ اسلام نو عزت دے، اللہ اسلام نو عزت دے. اج تہاڈے اندروں تہاڈا روحاں بھی نہ بولن دیا کہ نوری دے آن دا فائدہ ہی کی یار، تسی کی یاد کرو. اللہ اسلام نو عزت دے. منگن والا ہے مصطفیٰ، منگن والے نے مصطفیٰ. مفتی صاحب علامہ صاحب علماء کرام جیویں دا منگن والا ہوئے نا، جیویں دا منگن والا خیرات ہوئے دی، جیویں دا منگن والا فیض ہوئے دا، جیویں دا منگن والا لنگر ہوئے دا. تو اور میں رب کو کنا کچھ منگ سکتے ہیں جنی ساڑی بلا پہ، لیکن جدو منگن والا ہوئے مصطفیٰ، منگن والا ہوئے مصطفیٰ لگا ہے. آج تو گلہ نہ کر ایک کو سن اسلام حضرت عمر بن خطاب کسی شخصیت دا نام نہیں، اسلام کی عزت دا نام ہے. کروڑ کتاباں ساڑ کے ربی چھڑ سکنا پر عمر پر اونچی گل نہیں کر سکتا. عمر عام نہیں، دعائے مصطفیٰ دا نام عمر ہے، عطائے خدا دا نام عمر ہے، مرید مصطفیٰ دا نام عمر ہے، مراد مصطفیٰ دا نام عمر ہے. کنے حسین سننا ہے جیویں دا منگن والا لنگر ہوے دا، سبحان اللہ، جیویں دا منگن والا خیرات ہوے دی. جڑے بندے چپ رہے نا تو جے بچایا جے، جیویں دا لنگر والا، جیویں دا منگن والا خیرات ہوے دی. میرے نبی دا ڈیرا بطول میرے نبی کول آئی، فرمایا زہرا کن جانا ہے؟ فرمایا بابا میں منگن آئی ہوں. باری عقل مند بندے نو گل ہے، میرے ہر جملے چ بڑی ڈاڑیاں گلاں نے، اینو سمجھو. فرمایا زہرا میں منگن آئی ہوں، جیویں دا منگن والا خیرات ہوے دی. مصطفیٰ منگیا تو اللہ عمر دیتا. او عمر، او عمر، او عمر، جڑا تلوار کٹ کے آکھے میں آ گیا، میں آ گیا، میں آ گیا. اچھا ہن زہرا آ گئی ہیں. فرمایا بابا میں منگن آئی ہوں. فرمایا کی لین آئی ہیں؟ میں منگن آئی ہوں. زہرا کیویں آنا ہویا؟ فرمایا بابا جی میں منگن آئی ہوں، میں منگن آئی ہوں. میرے نبی فرمایا کی منگنا؟ فرمایا آدھے واسطے نہیں، حسین واسطے. امام حاکم نہ لکھو ہوئے میں مجرم، المستدرک اندر نہ ہوئے میں مجرم. اللہ دی قسم ہے حسین بچپنے لے کے جام میرے نبی دے کول زہرا آئی نا. فرمایا بابا میں منگن آئی ہوں، آدھے واسطے نہیں پتر واسطے. بابا میں منگن آئی ہوں، آدھے واسطے نہیں پتر واسطے. میرے نبی دو میں انگلاں انج کیتیاں، حسین نانے دی، یہ بھی انگلی پکڑی حسین نانے دی، یہ بھی انگلی پکڑی. میرے نبی نیڑے پکڑ دے نے، نیڑے نیڑے نیڑے. حسین کتنا نیڑے آ گیا؟ میرے نبی دے جسم نال جسم لگیا حسین دا. میرے نبی انج پتر نو جب پا گیا کہ اچھا زہرا جا کی یاد کرے گی، تو منگن آئی ہے میرے کولو. منگن والی ہوے زہرا، دین والا ہوے مصطفیٰ، اللہ جانے کی دیتا ہوئے. اچھا میرے بہ جو مصطفیٰ صاحب تسی بہ جو، پسی بہ جو. نتیجے تے اٹھیا جے پیسے واہ آ جان گے. دھیان رکھیا جے ان میرے نبی حسین نو پکڑیا، ان پکڑیا میرے نبی حسین نو. زہرا دی بابا میں منگن آئی ہاں، بابا میں منگن آئی ہاں. میرے نبی پتر نو ان پکڑ کے نیڑے کر کے زہرا لے ویکھ کے کہ جا کی یاد کرے گی. یادی سخاوت حسین نو دتی، یادی جرت حسین نو دتی. نیڑے آ کے نبی دی دیاں دی ابا کی دتا؟ فرمایا زہرا چپ، تو ادا بچپن پہ ویلی ہے، میں پتر دا کربل پہ ویلا. قیامت تک بڑے بڑے سخی جمن کے کوئی دین کو پیسہ دے گا، کوئی دین کو وقت دے گا. حسین جا سکی ہے. جب دین کے مشکل وقت آیا، کدے اکبر دیتا، کدے قاسم دیتا، کدے عباس دیتا، کدے اصغر دیتا، کدے علی اکبر دیتا. کیوں؟ اے سخاوت آدھی نہیں، لنگر مصطفیٰ دا، لنگر مصطفیٰ دا، لنگر مصطفیٰ دا. میرے نبی فرمایا آدھی جرت حسین نے دیتی، آدھی جرت حسین نے دیتی. پڑھوا سو حسین جے تاڑی زبان اجازت دیر پوے یار. آدھی جرت حسین نے دیتی. حسین اصغر آتے سے کہ لیا نہیں تو ہے.
حسین اکبر دیتا تیرے قدم نہ ڈولے قاسم دی زور شیر لیا جناب لڑیاں لٹ گیا تو نہ لیا حسین سب کوئی دیتا بے صبرہ بھی نہیں ہویا فرمایا چپ کرو کائنات دے مولویو چپ کرو کائنات دے ذاکرو میں حسین ایڈی جرت فرمایا میری نہیں عطائے مصطفیٰ دی عطائے مصطفیٰ دی عطائے مصطفیٰ دی جدے وچ ہووے نبی دی جرت کرے بے صبری پاجی یہ گل میرے کھاتے چ آوندی نہیں حدیث پاک انی تارک فیکم ما ان تمسکتم به لن تضلوا بعدی ابدا اعظم من الاخر کتاب اللہ حبل ممدود من السماء الى الارض وایترت اہل بیت ولن يتفرق حتى يرد علی الحوض میرے کریم نبی فرمایا دو چیزاں دے کے چلیاں دو چیزاں دے کے چلیاں ایک قرآن ایک علی دے بچے ایک قرآن ایک اہل بیت دو چیزاں دے کے چلیاں علماء موجود نے میرے نبی یہ نہیں آکھیا دو قیمتی چیزاں دے کے چلیاں نہیں بلکہ دو بھاری چیزاں دے کے چلیاں دو بھاری چیزاں دے کے چلیاں دو بھاری چیزاں دے کے چلیاں یہ بھی حسین نہ سمجھ آوے تو آدھا مقدر میرے نبی فرمایا دو بھاری چیزاں دے کے چلیاں میرے نبی فرمایا دو وزنی چیزاں دے کے چلیاں قیمتی نہیں آکھیا سپیکر ہولا ہے کہ پارا ہولا ہے نا سارے رل کے دیوار کو لاؤ تکا کیوں اللہ جانے کس بندہ اس جملے دی گہرائی تک پہنچے رل کے دھکا لاؤ نہیں رہا اینو جتھے مرضی رکھ لو ہولا ہے فرمایا قیامت تک قرآن بڑا پارا حسین بڑا پارا فرمایا قیامت تک کئی کتے جمن گے پر قرآن دی زیر ہلا نہیں سکن گے صبر ہلا نہیں سکن گے پیش ہلا نہیں سکن گے کیونکہ قرآن بڑا پارا ہے فرمایا یزید کربلا ایک دل لائے گا حسین اصغر دا دے گا پر یزید ہلا نہیں سکے گا اکبر دا دے گا پر یزید ہلا نہیں سکے گا سب کچھ دے گا پر حسین ہلے گا نہیں کیوں قرآن بڑا پارا ہے حسین بڑا پارا ہے حسینیت لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت زندہ اے حسین ہے کچھ سبحان اللہ کہو تو پڑھئے شہادت بس چل گیا سبحان اللہ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا ادھر میرے کریم رب نے قرآن مقدس کے اندر اس فلسفے کو بڑی وضاحت میں بیان کر دیتا ہے اور سنی جیالت شیروں میرا خطاب توجہ نہ سننا آدھے دلوں نو تازہ کر کے لے جانا آدھے ایمان نو تازہ کر کے لے جانا کان حسین ہے میرے نبی نے فرمایا قیامت تک کوئی پلیتی نہیں آل بیت دے نیڑے نہیں آ سکتی معلوم ہو گیا جڑی انہاں تو دور جاوے وہ پلیتی ہے جیڑی انہاں تو دور جاوے وہ پلیتی ہے جیڑی آل بیت دے نیڑے نہ آوے وہ پلیتی ہے جیڑی آل بیت تو دور جاوے وہ پلیتی ہے قیامت تک کوئی چرسی انہاں دے نیڑے نہیں آ سکتا کوئی بھگی انہاں دے نیڑے نہیں آ سکتا کوئی شرابی انہاں دے نیڑے نہیں آ سکتا کیونکہ کوئی پلیتی انہاں دے نیڑے نہیں آ سکتی اے حسین اس واسطے میں کہنا ازلوں پاک گھرانہ علی ہے ازلوں پاک گھرانہ علی ہے بچانا وکرا جگ تو نہانا علی کوئی بندہ چھوٹا بڑا بڑا چپ نہ رہے یہ چلی نہ قدرت کا ذکر کرو لوکاں دی غلط فہمی دور جائے اج اسی شیخ دی مرکزی مسجد اندر آ کے علماء دے قدم چوم کے نظرا چلے اج لنڈے دے حسینی نہیں ہاں اج دو چیٹیاں نے ازلوں پاک کرانا ازلوں پاک کرانا وکرا جگ تو نانا علی دنیا پئی خیرات الہی کھادی جگ تے دانا دانا لی دے
میرا نام نہیں جگ دے دانا دانا لیدے اسی عام نہیں ہاں حضرت مولا صاحب کا فرمان سن آقا نال سے بول مودتنا آل البیت فإنہو من لکی اللہ فهو یودنا دخل الجنت بشفاعتنا والذی نفس بیدہی لا یلفو ابدا عملہ الا بمعرفت یتنا حضرت امام حسن نے منبر سجا کے فرمایا لوگوں سن لو جڑا چاہتا ہے اللہ نال ملاقات کرے ساڈے نال پیار کرے جڑا چاہتا ہے میرے نانے دی شفاعت ملے ساڈے نال پیار کرے جڑا چاہتا ہے بغیر عذاب تو جنت جاوے ساڈے نال پیار کرے فرمایا جڑا چاہتا ہے او دی ہر عبادت قبول ہو جائے ساڈے نال پیار کر کے اونچی اونچی کیا کرے اللہ پاک کی پاک کرانا پلید نہیں اللہ پاک کی اللہ پاک کی اب دیکھو گل نہیں کرتا میرے نبی نے فرمایا کالا وشیعتک تردون علی الحوض رواہ مربحین مبیدت الوجوہکم فإن عدوبک یردون علی سمت مکبحین فرمایا لی قیامت کا دین ہوئے گا نفس نفسی دا عالم ہوئے گا تانبے دی زمین ہوئے گی زمانے سے سورج ہوئے گا میں حوض کوثر دیوں مانگا فرمایا قیامت والا دن بڑا سخت ہوئے گا پر علی جڑا تیرے پتروں دا نوکر ہوئے گا عہدہ تیرا چمکنا ہوئے گا دوروں پتہ لگ جائے گا اے پکا حیدری آؤں پیا سبحان اللہ اٹھے کو سبحان اللہ دوروں پتہ لگ جائے گا اے پکا حیدری آؤں پیا پر میں علی جڑا تیرا دشمن ہوئے گا او دا تن بھی گالا من بھی گالا رنگ بھی گالا جیڑا تیرا نہ کرے گا اچھی اچھی قیامت تو آکے گا اجلو پا کی کرانا اجلو پا کی کرانا اکھرا جگ تو نانا اگلی حدیث سن میرے قریب نبی نے فرمایا زہرہ دے بابا جان نے فرمایا اور نبیان دے نبی نے فرمایا میرے قریب نبی نے فرمایا جدو پل سرات تو لوگی گزر دے ہونگے پل سرات دے ایک سائیڈ تے بڑا بڑا تخت لگے آئے ہوئے گا ان دے اتے دو شہزادے بیٹھے ہونگے دو شہزادے بیٹھے ہونگے ایک دانا حسن ہوئے گا ایک دانا حسین ہوئے گا جدو اینا دا نوکر پل سرات تو گزرے گا حسن انج ویکھے گا اپنا ہی ہے اپنا ہی ہے اپنا ہی ہے حسین ویکھے گا اپنا ہی ہے فرمایا جڑا اینا دا پکا خادم ہوئے گا پل سرات تو گزر کے سجے کھبے نہیں بلکہ امام علی مقام دے قدمہ چاہ کے آکھے گا او سید حسین میں تیرا کمی آیا تیرا نوکر آیا تیرا خادم آیا دنیا تے محفلہ سجا کے لنگر پکا کے علماء بلا کے میں تے کوئی ہوں سا ازلوں پاک گھر ازلوں پاک گھرانا اجے وہ وجد نہیں جیڑا میں چاہنا ایک تو پڑھو این مست ہو کے پڑھو حضور ویندے پہنے من اراد التوکل فالجیب بالا بیتی من اراد دخول الجنت بلا حساب فالجیب بالا بیتی من اراد الحکمت فالجیب بالا بیتی فواللہ ما احبہم ان الریح بالدنیا والآخرہ فرمایا جیڑا چاہتا اللہ راضی ہو جائے علی علی کرے جیڑا چاہتا بغیر حساب تو جنت جاوے علی آل بیت نال پیار کرے جیڑا چاہتا دنیا سونی ہوے آل بیت نال پیار کرے جیڑا چاہتا قبر سونی ہوے آل بیت نال پیار کرے ہن پڑھو اصل پاک گھر مست ہو کے پڑھو کوئی زبان چپ نہ رہے ایج ذکر کرو تاکہ مدینے اچ مصطفیٰ راضی ہو جائے کربلا سید حسین شاہ سوار راضی ہو جائے آج پکے سنی اچھی اچھی آمنے عزل و پاک عزل و پاک کرانا
वखरा जग तो नाना दुनिया पई खैरात नादी खांदी जग ते दाना दाना ली दे जग ते दाना दाना अजय नहीं दिलों पढ़ो सैयदा ज़हरा राजी होंगियां करबला दा अकबर राजी हो जाएगा अब्बास रौदान राजी हो जाएगा कासिम राजी हो जाएगा ऊंची ऊंची पढ़ो अजलों पाक कर वखरा जग तो नाना जग ते दाना दाना ली दे मैं अगले दिन कोटली मैडी कश्मीर गया जो वापस आया तो मौलवी हाजमा खराब मैंने फोन कर बैठा और जी अगे आते नबी का दाना दाना होना दे जेली का दाना मैं कहा बेवकूफा जे मैं तेरे कोल फिर तेन समझावा पंजाबी तरीके या मैनू पता या उन्होंने पता तुहानू की पता हुण तेरा तो दूर है की खादा मौलवी जी अज भाजी जे मेरी ये मिसाल तुहाडे इत्थे ना रवे ते गल जग ते दाना दाना अली दे बच्चों दा उच्ची बोलो अली पढ़दा पिया जग ते दाना दाना अली दे बच्चों दा उच्ची बोलो जग ते दाना दाना अली दे बच्चों दा जी अली दे बच्चों मैं कहा जी सुनो की खादा मौलवी जी अलाई टिंडे कित्थों लै मंडियों मंडियां कित्थों लै जिमीदार को जिमीदार कित्थों लै मिट्टी चों मौलवी की खाना आंदा जी मैं रोटी भाजियां ही खाधी मैं कित्थों लई फौजी कणक खरीदी सी मैं कणक कित्थों आई जिमीदार मैं कहा जिमीदार कित्थों आई गड्डी मैं कहने कित्थे गड्डी मिट्टी च मौलवी जी सेब मैं बड़े शौक नाल खाना मैं कित्थों लई मैं जिमीदार को फिर वो कित्थों लई मिट्टी चों मैं कहा जो शायद तू लके लभे मिट्टी चों शायद तू लके लभे मिट्टी चों वो मिट्टी जिदा बाबा अली है हुण बोल के कहो जग ते दाना दाना जग ते दाना दाना मेरे नबी ने फरमाया कल क़यामत दा दिन होएगा जदों बंदियां दा नाम ईमान वेख्या जाएगा सौंड वाले बेली तेनू गौस पाक दा नाम साला सलामत रवे तवज्जो मेरा रख मेरे ते तरस करो मेहरबानी करो अल्लाह तानू खुश रखे कल क़यामत दा दिन होएगा नफ्सा नफ्सी दा आलम ते तौबे दी ज़मीन होएगी मेरे नबी ने फरमाया हर बंदे ने देखिया ना पलड़ा रिश्ते पूछणगे लाला की यही आंदा रोज़े की यही हज्जा की यही ज़काता की यही बारी चिल्ले बिस्तरे भी बिछे ने मेरिया तबलीगां भी बिछे ने लुट के जात दे नां ते खादियां खल्लां भी बिछे ने मुसलमानां नाल दगा कीता बिछे वे वो आखणगे अच्छा नमाज़ां पढ़ियां टिंड भी बड़ी सब कुछ बड़ा खोले ना जरा खोले ना जो खोलिया जाएगा नमाज भी मिल जाएगी रोजा भी मिल जाएगा हज भी मिल जाएगी एक फरिश्ता पूछेगा ये बाद पहला तको इन्हां नेकियां विच अली दे पुत्रां दी मुहब्बत वाली नेकी है कि नहीं अली दे पुत्रां नाल प्यार करने वाली नेकी है कि नहीं जदों नेकी नहीं होएगी आप लड़ाई दे मुंह ते मारिया जाएगा जे कुछ भी ना आया इन्हां लजपालां नाल प्यार होया जन्नत भी कहेगी असा मालेगा जन्नत कहेगी आ जाओ हैदरी मलंग जो जन्नत अंदर जाएंगे सच्चे हुसैनी जन्नत अंदर जाएंगे उच्ची उच्ची यही गाएंगे असलों पाक कर जेड़ा थक जावे शाला थकी जावे उच्ची बोलो यार असलों पाक कर वखरा जग तो नाना अगला फरमान सुन मेरे नबी ने फरमाया जिस जगह पे बैठ के बंदे मोहम्मद वाले मोहम्मद का जिक्र करते हैं आसमान तो रब दे नूरी फरिश्ते भी आ जाते हैं
وہ بھی رل کے آل بیت دا ذکر کرتے ہیں پنجت الفاق دا ذکر کرتے ہیں خاندان نبوت دا ذکر کرتے ہیں جدوں محفل مک گئی میری نالے واپس چلے گیا تسی آلیاں دے گھر اندر چلے گئے آج فرشتے علی علی کرتے میں واپس جان گئے تجھے فرشتے پوچھن گے کدھروں آئے ہو آج تاڑے چہرے بڑے خوش نے کدھروں آئے ہو آج تاڑے چہرے بڑے چمکتے نے کدھروں آئے ہو آج تاڑے چشمائی چو بڑیاں خوشبوئیں ہوندیاں نے اے فرشتے آ کر کے اسی دنیا پہ گئے سا شیخ مندر اصلی حسینی اصلی حسینی پکے خیدری محفل سجا کے اچھی اچھیاں میں سرزارہ پاک اسی تیرے کمیاں علی اسی تیرے نوکراں اسی دیاں ازلوں پاک ازلوں پاک کرا ہاتھ چوکے کے بعد ازلوں پاک کرا فرشتے آکھاں گے چلو ٹھیک ہے تسی ہو آئے ہو سانو بھی لے چلو اسی بھی جا کے علی علی کرنے ہاں وہ فرشتے آکھاں گے پاجی محفل مک گئی لوکی چلے گئے علی سنانا پیا مذاق نہیں اخباری گل نہیں ہر ایک ایک لفظ دا میں مرن تک ذمہ دار ہاں توجہ فرمانا ادھر فرشتے آکھاں گے محفل ختم ہو گئی فلک شیر سو گیا ملک نواز سو گیا اشراف صاحب آرام فرماندے نے پہ نوری صاحب چلے گئے نے وہ فرشتے آکھاں گے حوصلہ کرو بندے چلے گئے نے جگہ تے موجود نا جتنے علی دے بچیاں دا ذکر ہویا ہے جدوں تو بھی چلے جائے گا میں بھی چلا جاؤں گا فرشتے آگے گیڑ کے اچھی اچھی ازلوں پاکی کر وکھرا جگ تو نانا اچھا میرے نبی فرمایا آوڑ دے گل سننا میرے نبی فرمایا میری آل بیت کی مثال سفینہ نو کشتی نو حضرت نوح علیہ السلام کشتی بڑھائی پتہ جے 70-80 بندے وچ بیٹھے پتہ جے پتر باہر ہی سی تسی اپنے نہیں میں ویسے اپڑ گیا ہوتے میں گل کھولنا نہیں چاہتا جڑا میں سی نا میں بابا نیڑے آؤں باہر سی وہ باہر سی اے باہر سی وہ جڑے 70-80 بیٹھے سن ستے جاہل اٹھے آ گئے میں علماء بالکل اطاعت دے سن اس گل تے مطالعے والی گل اور ذمہ داری نال عرض کرنا سویرے اٹھے انہاں نوں کئی بولیاں ہوندیاں سن ستے سن تو کوئی شے اٹھے تے کئی بولیاں میرے نبی فرمایا میری آل بیت دی مثال میری آل بیت دی مثال کشتی کے نوح ان دے وچ او آئے گا جڑا عالم ہوئے گا جاہل نہیں ستے پے ہو مچل سی دی گل نہیں کردا عالم ہوئے گا اچھا جنہ دے نیڑے آن والی علم لب جائے اللہ جانے وہ خود کڈے وڈے عالم ہون گے علی فرمایا میرے نبی فرمایا سائیں یمن جاؤ نا علی سونے میں نے بولی فرمایا نیڑے آ علی نیڑے کر کے فرمایا علی ہون ہوندی ہاں مولا علی دا لگا دے نا دربار فرمایا پوچھو جو پوچھنا ایک بندہ نیڑے مولا علی فرمایا بولا تو مولا علی میں دسو کوئی ایسی شے ہے جیڑی ساڈے کول ہوے تے اللہ کول نہ ہوے نال دیاں کہ استاد جی چول بڑے ویکھے نے پر تہاڈے تھلے پر اگوں بھی علی ہے نا یار اگوں بھی علی ہے نا مولوی نہیں علی ہے آندی کوئی ایسی شے ہے ساڈے کول تو ہوے اللہ کول نہ ہوے ہن نال دیاں کہ لے بھی سوال اسی کیتا ٹکا کے ہن انہاں نوں کی پتہ جڑا سامنے نبی دا ویر ہے حسین دا بابا ہے اچھا توجہ فرمانا توجہ مولا نے کیا کہ کوئی ایسی شے ہے جڑی ساڈے کول ہوے اللہ کول نہ ہوے فرمایا ہاں ہے جی کی فرمایا بیوی بچے ایتھے تسی نعرہ حیدری لاؤ مینوں پتہ لگوا تسی واقعی سی نعرہ حیدری کیا لے بھی تیری ہن گئی باہر نکل اے اگوں علی حوصلہ کریں لیکن جڑے چگل ہون نا انہاں دیاں زباناں بند نہیں ہوندی چگلاں دیاں زباناں بند اے مڑ اگے ود کے بے ایمان آندا ہے علی ایک گل ہور پوچھنی میں دس کیڑی گل ہے جی کوئی ایسی شے ہے اساں تے ویکھیے اللہ نے ویکھیا
नाल ने आख्या मास्टर जी गल तो होई ना बड़ियां झूठा वेखी इंटरनेशनल किस्म के चौल बंदे जे तुसीं अगे रजिया नहीं अली तेरे मुंह ते वो चट मारे वो लत्था मारिया जेड़ा तेनू समझ नहीं आया ते दूजी मुड़ सवाल कर ली उन्हें कहा हौसला करो इस सवाल ते अली फस जाएगा इस सवाल ते अली फस जाएगा कोई शय है जेड़ी असीं तां वेखीए अल्लाह ना वेखे मौला अली ने सिर उठा के क्या ओए खारजी हाँ है हाँ है हाँ है अली की फरमाया ख्वाब असी वेले अल्लाह चुप जेड़े बैठे ने शाला चुप ही रहे वो नाल दे आख्या उस्ताद जी जे तुहानू सच्ची दसीए ना तुहाडे पल्ले रिहा कोई नहीं लेकिन उन्हें कहा एक गल हो उन्हां नाल दे आख्या सानू एक ही ले एक गल होने वाली तो कुछ नहीं आए पूछो मौला अली एक गल हो रही अली फरमाया दस की गल है बोल अगो वध कहंदा जी कोई ऐसी शय है जिहड़ी कुरान विच ना होवे नाल ने आख्या ले भाई इस सवाल ते अली फस जाएगा अगों भी नबी दा वीर है जिन्हों नबी चुके होवे वो अड़ जाए इंज कदे नहीं होया ओए नेड़े मौला अली फरमाया नेड़े आ गया पर मैं किया ना जी कोई ऐसी शय है जिहड़ी कुरान विच ना होवे फरमाया हां अली आंदा पिया है मजमा अली अल वेंदा अली आए नबी दा वीर सामने बैठा होवे बंदे दी नजरां उत्ते जाने इंज कदे नहीं होया मौला अली फरमाया बेईमान आंखां चखा पा मैं अली की आखे आंदा जी कोई इंज दी शय है जिहड़ी कुरान विच ना होवे फरमाया हां है की फरमाया झूठ कश्ती आवे जाए लो नहीं रहेगा क़यामत तक पता लग गया इन्हां नाल जेड़ा प्यार करेगा ना हाय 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 सुभान अल्लाह हजरत समझ गए सलामत रहो इन्हां नाल जेड़ा प्यार करेगा जाए नहीं रहेगा क्यों ये खुद बड़ा करीम आस्ताना है मैं गल पढ़ी फजल बिन अहमद आज़रबैजान मुल्क का बादशाह मंगना है इस गल ते आपां मंगना है हुसैन को सुभान अल्लाह जिन्हें को औलाद कोई नहीं तैयार करो खुदा की कसम वो बड़े लजपाल लोग ने जेड़ा दुखी है जो उधर तवज्जो करे बैठा इत्थे होवे ध्यान ओदा मेरे नबी दे नवासे करबला दी चौखट ते होवे तवज्जो फरमाना आज़रबैजान मुल्क के बोर ता नहीं 40,000 मौलवी नहीं सुनाउंदा ता मैनू मुड़ भी तुसी उत्थे ही रखिया मैनू सदला दे तरस कीता करो दुआ दियो वरना मेरी शख्सियत तो तुहाडे काबू वे किथे लिखे ए तारे साहब मैं तो वैसे शेख अमीना दी ज़ियारत करना बड़ा एजाज समझना आ मोहब्बत वाली शक्लां बैठियां प्यार वाले चेहरे तो आज़रबैजान दा बादशाह ना है फजल बिन अमर दा ना है 7 धीआं ते एक पुत्तर पुत्तर जवान होया पुत्तर दा भाजी दिल करदा है मैं शिकार ते जावां उन्हें कहा पुत्र बादशाह मैं हुकूमत तेरी जिथे तेरा दिल करदा तू जा बंदे नाल ले जा अल्लाह जाने जिस बंदे दी तवज्जो होगी ना समझे खुदा दा मुकद्दर मैं ओदा हक अदा कर देंगा इस गल ते बेतवज्जगी नहीं करनी चस लेनी भी है ते देनी भी है ध्यान रखिया जे मेरे अल उन्हें कहा पुत्र ले सवारी ले घोड़ा ले तलवार ले जिथे तेरा रूह मन दे जा जिथे दिल कर दे जा पुत्र बादशाह दा शहजादा सवारी लई शिकार करने वास्ते जंगल विच गया हरन नूं वेख के जां स्पीड नाल घोड़ा भजया ना एदा ते घोड़ा जां मुंह दे बल डिग्या ते नाल बादशाह दा पुत्र भी डिग्या जां डिग्या मर गया 7 धीआं सन एक सी जां मर गया नाल दे नूं उन्हां दी मैयत चुकी लिया के बादशाह दे दरबार च रख के अंदर साईं असीं नहीं मारिया बादशाह असीं नहीं मारिया बादशाह असीं नहीं मारिया जलाल नाल बादशाह बाहर आया पुत्र दा लाश वेख के रोया नहीं लखां दे मजमे नूं इकट्ठा करके आंदा मेरे कोल आओ गल सुनो विच पुत्र दी लाश है ओ लोकी आंदे ने बादशाह रो तेरा दुख हल्का होवे गम हल्का होवे रो ओ आंदा नहीं सारा जग सदया उन्हें को है इको गल है ना अगली ना पिछली मैनू मेरा पुत्र जिंदा चाहिए बस सुभान अल्लाह हकीम लबो कोल एक बंदा खड़े को बादशाह या तुम पागल है या असी पागल इलाज मरज का होता है मौत का नहीं
اور اللہ جانے فلک شیر تو لے کے آؤ آخر تک جیڑا بندہ اس جملے نو نہ سمجھے او دا مقدر میرے تے خوش رہا جے جدو انہاں کہنا میرا پتر زندہ چاہیے بس میرا پتر زندہ چاہیے بس واہ وزیرو میرا پتر زندہ چاہیے اس تو کہ گل نہ سننی نہ کرنی نکر تے بابا کھڑا ہویا اوکھا سا سبحان اللہ سبحان اللہ بادشاہ ویکھ کے حوصلہ کر لیں گے کچھ بادشاہ حوصلہ کر لینے کچھ انہیں کہا بابا پورا جگ چپ رہا تو بول پہ انہیں کہا میں بولیا تاں سائیں ڈاڈے نے میں بولیا تاں سائیں ڈاڈے نے میں بولیا تینوں ہویا کی ہے انہیں کہا کہ جمعہ پڑھیا سی علی پیچھے علی آقا سی مردے لے آیا جو اٹھا سی دیا انہیں کہا چل لے آلی انہیں کہا بادشاہ تو ہے ملک دا بادشاہ انہیں جگ دے سردار اللہ کیڑی کر رہا ہے تے نال نے کہا تو گلاں علی دی علی تو دنیا تو شہید ہو گئے چلے گئے بادشاہ سہیل نو نیڑے کر کے کہا تو یہ گل میں سنائی کیوں جے چلی گئے نہیں علی انہیں کہا حوصلہ کر ایک علی دا پتر ہے جنوں زمانہ حسن آندا ہے ایک علی دا پتر حسن دے نام تے تہاڈا کام ہے سنیو بولو اسی مولا حسن دے مرنے والا ہے اونچی بولو سبحان اللہ بڑے پیسے سٹے اج تسی گل نہیں اگے میں ایتھے حوصلہ اچھا انہیں کہا سر بلا کے لیا سواری لے بندے لے بلا کے لیا سخیل بن سلامہ سواری لئی تے چلتا چلتا سفر کردا ہے پیا رات نو نعرہ تکبیر نعرہ رسالت لبیک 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 یار سخیل بن سلامہ نے سواری لئیے دوڑاندہ جاندہ ہے بجدہ جاندہ ہے راہ وچ گیا کہ ایدہ کوڑا مر گیا اے بڑھا بابا تھوڑا جا بھجیا تیری ڈگ پیا جدو انہوں موت نیڑے نظر آئیے مدینے علمو کر گیا دا علی دے بچے میں توڑا کمیاں علی دے بچے میں توڑا نوکراں علی دے بچے میں توڑا خادماں علی دے بچے میں توڑے کردہ غلام جائے میں مدینے علمو کر کے علی دے بچے نو بلایا ہے سارے پردے دور ہو گئے حضرت امام حسن آ گئے نے جہاں حضرت امام حسن آ گئے نے ایک قدمہ ڈیک کے اچھی اچھیاں میں ازلوں پاک کرانا چار بندے چپ کر کے بیٹھے نے انہوں نے ہلاؤ جلاؤ پتہ کرو کہ میں آئے نے ازلوں پاک کرانا نہیں دلوں پڑھو بددلوں پڑھو بے ہوشوں کے پڑھو عدلوں پاک کرانا وکرہ جگ بولانا ایدہ جدو حضرت امام حسن آئے نے فرمایا سخیل کی ہویا ہی ہاتھ بن گیا میں سائی میں مر گیا آپ نے کہا وہ ساڑھا نوکر ہوئے جو مر جاوے ساڑھا نوکر دے مر جائے نہیں ہوتا کھڑائے ہو جہاں سخیر بن سلامہ کھڑائے ہویا اے بڑھا بابا اوکھا سوکھا کھڑائے ہویا حضرت امام حسن نے کی ہویا ہی آدھا میرے بادشاہ کا پتر ہے جے اونا بچیا تے میں مر جاگا انہیں میں نو بھی نال مار دینا ہے حضرت امام حسن نے فرمایا چل ہاتھ میں دو دے تیج ہاتھ رکھیا اس بادشاہ دے ڈیرے تے پہنچ گیا حسن بادشاہ دے ڈیرے تے نبی دا بچہ پہنچ گیا بادشاہ دے جوان پتر دا لاشا تڑپ دے پیا آش پئی ہوئی ہے حضرت امام حسن آئے ہوئے آگے دے پتر دے کول کھڑے ہو کے کھڑا ہو علی دا پتر آیا ہے علی دا پتر آیا ہے کھڑا ہو نبی دا بچہ آیا ہے کھڑا ہو شہزادہ مرتضی آیا ہے جہاں کھڑا ہویا انہیں آدھے بابے الپڑھ کے نہیں دیکھے جہاں کھڑا ہویا انہیں آدھی ماروں دی نہیں دیکھی حسن دے قدمیں ڈکے ہوئے ازلوں پاکی کی وکھرا جگ تو نانا جہاں کھلوتا نا تیرا پیو دا پتر ہے میرے اللہ او پتر ماں دی او پترا تیرے تو بغیر نیند نہیں ہوگی پترا چندے پیرے سے تو ڈگیا تو انہوں جاننا ہے کون ہے باری چس نہ وے پیسے ٹوٹل واپس
میں سچی بیان نہ بھی پیسے واپس ہونا امام حسن فرمایا اچھا وہ منڈا کھڑا ہویا نا وہ سجے کھبے پیو دے آکھیا مر جے میں تیرا پیو میرے نال اے جاننا ہے کون ہے جڑا آیا انہیں کہا ابا میں نہیں جانتا ایدہ نا کی ہے میں نہیں جانتا ایدہ خاندان کی ہے ابا میں کو جاننا اگلا جملہ ہاتھ بن کے توڑے کڑو داد لین لگیا تاڑا دل بھی کرے گا بچے نے دربار جڑی گل کی تھی تاڑا دل کرے گا کھلو کے داد دیو ادھر بچے نے گل کیڑی کی تھی ہے آدھے پیور مدہ ابا میں نہیں جانتا ہے کون ہے ابا میں نہیں جانتا ایدہ نا کی ہے ابا میں دیکھو جاننا جدو اسرائیل نے میری روح کٹی سی اے وہ جوان جنہیں آکھیا سی اسرائیل نو دے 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 اے وہ جوان ہے جنہیں اسرائیل نو آکھیا سی دے دے اسا ودا دیتی ہے آن پورا دربار چیچی ایک کو نعرہ لا کے ایک کو گل کر کے آنا ہے ازلا پاک کلا آخری گل کر کے میں شہادت پڑھ لگے ایک دن میرے نبی آدھی بیٹی سیدہ طیبہ تاہرہ جناب بطولے کے نام پہ کھڑائے لے حسن روندے نے پہ حسین روندے نے پہ نبی دو میں پترہ میں چکے سینے اللہ کے زارہ نو آکے اگلے زارہ زمانہ رو بے میرے حسن نو رونا دیتا کر میرے حسین نو رونا دیتا کر زارہ آکے دینے ابا جی میں کیا کہا تین دن تو میرے پترہ کچھ نہیں کھا تو میرے پترہ کچھ نہیں کھاگا ابا تین دن تو میرے پترہ کچھ نہیں کھاگا کچھ نہیں پیتا میرے نبی دیا اکھاں آنسو آگئے نے اللہ فرماتا ہے جبریل یا اللہ یکم ہوئے فرمایا اج نبی دے بچیاں دا کھانا ہونا دے گھروں لے جا جنت چوں کھانا لے جا جنت چوں کھانا لے جا جبریل جنت دا کھانا لے کے آیا پاجی گل بڑی قیمتی جے کوکب دری اندر نوے میں ذمہ دار ہاں ادھر جان لے کے کھانا جبریل آیا کھانا اگے رکھ دیتا جناب زہرا آ گئی حسن آ گئے حسین آ گئے علی آ گئے خان عطا سے پیدا ہو جی خاندان نبوت دے چشم و چراغ آ گئے کھانا آگے آ گیا سیدہ زہرہ لقمہ توڑیا مولا علی لقمہ توڑیا مولا حسن لقمہ توڑیا مولا حسین لقمہ توڑیا باہر آ گیا میں بڑا غریب ہاں میں بڑا مسکین ہاں جدو انہیں گل کی تھی میرے نبی نے لقمہ ہاتھ پکڑ کے نہ بو علمو کر کے چل بچا چل دوڑ جا کہوں گے نا تسی مزہ دے گی گل چل دوڑ جا سیدہ زہرہ دا ایتھے لقمہ سی رکھ کیا کیا باجی ویڑا ہوئے بار زہرہ دا بندے ویلے جا ابا جی نگری ہوئے زہرہ دی بندے ویلے جا بس تسی نہ سنو میں ایسا نو ابا جی بندے ڈیرہ ہوئے زہرہ دا آنا لویلہ جائے فرمائی انی ارہا مالا ترونا واسمہ مالا قسمہ زہرہ چپ جو میں پہ ویلہ تو نہیں جائیں ایسے بہت بریکی دی گل ہے صرف علماء سمجھن گے یا تسی عقل مند توجہ فرمانا ادھر جان میرے نبی فرمایا چل دوڑ جا سیدہ زہرہ کیا بجی کون ہے فرمایا آنا لا غریب نہیں ابلیس ہے اے بار کلو کے آندا انہاں نوں کی پتہ لگنا میں کون ہاں اے بار کلو کے آندا انہاں نوں کی پتہ لگنا میں کون ہاں اے بار کلو کے آندا او کچھ نہیں جان دے انہاں نوں کی پتہ میں کون ہاں اے بار کلو کے آندا انہاں نوں کی پتہ میں کون ہاں میرے نبی فرمایا چل پچ ٹر پیا جہاں تھوڑا جا ٹریا نا اے کچھ نہیں دیندے اے کچھ نہیں دیندے علی کچھ نہیں دیندا نبی کچھ نہیں دیندا ایتھوں کچھ نہیں لبدا اے ابلیس آندا ہے ایتھوں کچھ نہیں لبدا اے آندا ہے ایتھوں کچھ نہیں لبدا بھار موڈے تے چک کے آندا ہے ایتھوں کچھ نہیں لبدا ایتھوں کچھ نہیں لبدا کچھ نہیں لبدا جدو انہیں گل کی تھی نا ایک تو کچھ نہیں لبدا اب تو حضرت عمر بن خطاب آگے فرمایا کتیا زبان پھٹ کر آل بیت کا لنگر شیطانانو نہیں لبدا آل بیت کا لنگر شیطانانو نہیں لبدا محمد کے سچے غلامانو لبدا ہے
अवैध दा लंगर शैताना नू ये सोने दे नौकरां लभदा है। इधर कौन हुसैन आखिरी गल तवज्जो मेरे नाल फरमाना हुसैन पैदा होए ने मेरे नबियां दे पुत्तर ना चुक के कदे रसील अल्लाह दे ने ओ ताकत हुंदिया जोर ना लाया ते बैठे मन रजा दुनिया युद्धो प्यासे टुर गए दीन दुनिया दे साई पैदा हुए ने मेरे नबी ने हुसैन चुकया मुक गई मेरी तकरीर बेलियो नबी चुकया हुसैन नू चुक के मेरे नबी कदे सीने एक आंसू रखो मौला हुसैन वास्ते आदी अख विच एक आंसू रखो मेरे नबी हुसैन नू चुक के कदे सीने नाल पे लेंदे ने कदे हुसैन नू चुक के इंज प्यार पे करदे ने अचानक जबरील आ गया दा सोहणिया जिंदे नाल प्यार पे कर दे हो ये ताड़ा पुत्र बड़ा औखा मारिया जाएगा मेरे नबी दियां अखां विच ठम ठम आंसू जमीन ते आए ने बतूल दौड़ के आ गई दी अब्बा जी जदों हुसैन मारिया जाएगा क्या मैं मौजूद होवांगी अब्बा जी जदों हुसैन शहीद होएगा क्या इहदा बाबा अली मौजूद होएगा अब्बा जी जदों हुसैन शहीद होएगा क्या इहदा नाना नबी मौजूद होएगा मेरे नबी रो गया मेरे नाम मैं होसा ना तू हुसैन ना होसी शेर खुदा दा इको ज़ैनब रोंदी होसी जद तक सी हाल फिरादा इधर मेरे नबी ने फरमाया मेरा हुसैन शहीद होएगा और हुसैन रात की तारीकी च नाने दे मीज़ार ते गए अर्ज की थी नाना जी ओ हुसैन आया वा जिन्हों नाना जी कंधियां ते उठा के प्यार कीता करदे सो नाना जी ओ हुसैन आया वा जिदे वास्ते आदे सजदे लंबे कर दिता करदे सो नाना जी ओ हुसैन आया वा जिन्हों खुड़ती तुसां आप दिती है इधर इमाम अली मकाम ने नाना जी दिल का नहीं करता ताड़ा मदीना छड्डा पर चंगा नाना अलविदा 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 और मेरे इमाम दी अम्मा दी कबर ते डिगे ने देखा क्या अम्मा ज़हरा मैं तेरा लाल हुसैन आया वा अम्मा जिन चकियां पीस पीस के पाले आई अम्मा मैं तेरा बेबदल मुसाफिर हुसैन आया वा और मेरे इमाम करबला अंदर गए ने जांदियां दिन दिन दे दरियाए सैयद होइयां सब दियां खुश्क ज़बाना फिर भी वद वद जाना दितियां मेरे गाजिया शेर जवाना अली का घर भी क्या कर गए जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेर खुदा मालूम होता है इधर मेरे इमाम आली मकाम ने कदे बाबन कलबी शहीद होंदे ने पे कदे औलो मोहम्मद शहीद होंदे ने पे कदे चाचा अब्बास अलमदार शहीद होंदे ने पे आखिर 9 ते 10 दी दरमियानी रात नाजल बलागा मेरे कोल मौजूद है मेरे इमाम ने तारीखी खिताब कीता मेरे इमाम पहले आली बहन ज़ैनब दे खेमे च गए ने चिट्टे वाल ने सैयदा ज़ैनब ने हुसैन नु देख के हुसैन दी बहन खड़ी हो गई नजरां झुका के आखिया वीरे किवें आए हो फरमाया सैयदा मेरा इम्तिहान खत्म होना लाए तेरा इम्तिहान शुरू होना लाए ज़ैनब दमिश्क दे बाजार होणगे कूफे दियां गलियां होणगियां नी सैयदा गुजारा दी बेटी है पर्दे दा ख्याल रखिया जे बेसबरी ना करया जे सैयदा रो के आदे वीर दे सामने बैठ के इको वारियां दियां ने शाला मर्द नवीर किसे दे तेरा होण निमानिया पैना जिस भैन दा वीर न कोई उसकी दुनिया तो लेना सैयदा रोकिया दिया ने मेरे मालिक हुसैन जिन्ना भैना दे वीर न होण उन्हां दी जिंदगी बड़ी औखी लगदी है जिन्हां दे वीर टुर जाण उन्हां भैना दे मान टुट जांदे ने
جنہ پینا دے ویر چلے جان وہ لوکاں دیاں چھڑکاں تے چپ کر جاندیاں نے اوے اج کسے تے پیرایو من او آندی ہے چپ کرو نہیں میرے 7 ویر نے 18 پین پہ بھی ویراں دی ایک زینب کلی رہ گئی میرے امام نے فرمایا سیدہ میں جان لگیا صبر کرو اور میرے امام دوجے خیمے چ گئے نے جا کر کے جناب شہربانوں نو دلاسا دیتا اور میرے امام تیسرے خیمے چ گئے نے دیکھیا دے خیمہ بیمار زین العابدین دا خیمہ ہے اے سجاد دا خیمہ ہے سجاد بے ہوش نے نکی دی بین سکینہ یا دے ویر دے گڑ وچ ماما پا کے رو کے آندی اور میرے سجاد اکھاں کھول میرا یسگر ٹر گیا اور سجاد اکھاں کھول میرا اکبر ٹر گیا اور سجاد اکھاں کھول میرا قاسم ٹر گیا سجاد اکھاں کھول اور میرا اکبر کوئی نہ رہا سجاد میرا چاچا عباس بھی چڑھ گیا اور میرے امام پتر نے خیمے چ آئے نے میرے امام نے جدو پتر دا تڑپدا جسم ویکھیا بیمار پتر ویکھیا نیڑے میرے امام نے آدھا چہرہ کر کے آگیا پتر سجاد اکھاں کھول میں تیرا بے وطن بابا آیا وا پتر سجاد اکھاں کھول میں تیرا مسافر بابا آیا وا پتر سجاد اکھاں کھول میں تیرا غریب وطن بابا آیا وا سجاد اکھاں نہیں کھولیا حسین دے پتر ویکھ اندے پتر مرضی ہے تیری اکھاں کھول یا نہ کھول اج تو بعد تیرا ابو تیرے خیمے چ نہیں آئے گا لے او یار حوالے رب نے اپنے لئی 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے سکینہ باپ نو آندی ابو جی کدھر چلے ہو ابو میں مدینہ سورا نو کی جواب دیواں گی ابو میں چھوٹی ہاں پھر بھی بچی بیٹھی ہاں میرے امام نے قصہ مختصر سفر شروع کر دیتا یزیدیاں نو خطبہ دیتا پہچانو میں کون آخر تیرہ دیاں نیاں سدیاں ہو گئیاں لکھا تلوارا میرے حسین تے برسیاں ایک ظالم نے تیر ماریا میرا حسین سواری تو زمین تے آیا سکینہ خیمے تو آدھی پھپو زینب دے منہ قریب آ گیا دی پھپو لگ دے میں یتیم ہو گیا پھپو آج میرے ابو دی سواری خالی ہے ادھر ظلم دا خنجر چلیا انا للہ و انا الیہ راجعون 10 دیروں دے زین العابدین دے ہاتھ میں چت کڑیاں نے پیراں میں زنجیراں نے جدوں رات نو باپ دے لاشے تے کولوں گزریا سجاد ایک آندا معاف کری میرے قبلہ کعبہ اج عابد آپ اسیرے کنا ہاتھ نال سلام کراں میں اج ہاتھ میرے زنجیرے ابا کتوں لیاوا کفن میں تیرا میں تو شہر مدینہ دورے آخر جدو حوران جنت حسین دی شہادت وے کے روندے ہونگے رو کے ہونگے واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین سب کچھ میرے نبی دے دین تو قربان کر دیتا تن من تھن قربان کر دیتا اصغر تے اکبر قربان کر دیتے قاسم عباس قربان کر دیتے تن من تھن قربان کر دیتا کیوں احسان مانتا ہے زمانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا حور و ملک نے گایا ترانہ حسین کا حور و ملک نے گایا اٹھنا نہیں جی کیا چلے دوسرا حور و ملک نے گایا ترانہ حسین کا آیا تطہیر نے پڑھے جس کے قصیدے ایسا بنایا رب نے گھرانہ حسین کا چیختا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید ایسا بنایا رب نے نشانہ حسین اگر حقائق کربلا بیان کر بیان ہو سکتی ہے جتے عباس علمدار شہید ہوئے نا
اتھے عباس دا سکا ویر ابو بکر بن علی بھی شہید ہویا بالکل شیعہ اس بات کو لکھیا دیا کتاب ہے سنی اس بات کو لکھیا اس واسطے بھائیو نبی دے صحابہ دے بھی کمی بن کے رہو اہل بیت دے بھی کمی بن کے رہو اللہ پاک میرا تیرا خاتمہ ایمان تے فرمائے جس میں نانا کا وعدہ وفا کر دیا گا کیسب سپرد خدا کر دیا جس نے نانا کا وعدہ نہیں جس نے نانا کا وعدہ وفا کر دیا سب سپرد خدا کر دیا اس حسین بن در پیرا مصطفیٰ رحمت جس کو کیسے کو بلایا گیا جس کو کیسے کو بلایا گیا جس کی قید پہ پیارا بولو حسین ابن پیدا کو سلام حسین ابن پیدا کو سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمائے حضرت صاحب دعا فرما دیں سارے آپ